قائم. الحمد للہ نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم. ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحبک یا شفیع المذنبین. عشق نبی کا جب سے حاصل ہوا کرینہ. عشق نبی کا جب سے حاصل ہوا کرینہ. ایک آنکھ میں ہے مکہ ایک آنکھ میں مدینہ. ایک آنکھ میں ہے مکہ ایک آنکھ میں مدینہ. عشق نبی کا جب سے حاصل ہوا کرینہ. تمام احباب تشریف رکھیں. نالے ماشاءاللہ اپنے شیخ کامل دی قبر مبارک دا دیدار کرو تے نالے سامنے دیکھو ماشاءاللہ ایک پاسے خانہ کعبہ اور ایک پاسے روزہ رسول. تے اس منظر دی ترجمانی کردیا ہے میں عرض کر رہا ہوں کہ ایک آنکھ میں ہے مکہ ایک آنکھ میں مدینہ. عشق نبی کا جب سے حاصل ہوا کرینہ. چشم کرم ہے جس پر محبوب کبریا کی مرنا ہے اس کا مرنا جینا ہے اس کا جینا. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد میرے اور تواڈے آقا ساری کائنات دے داتا نبی محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم محبوب خدا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اج دی یہ سالانہ محفل پاک ولی کامل درویش کامل صوفی باصفا حضرت پیر صوفی فضل کریم صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دی رفیقہ حیات زوجہ مطہرہ اہلیہ محترمہ ساڈی روحانی ماں اماں جی حضور رحمت اللہ تعالی علیہ دی روح پاک نو اس سال سواد کرن دے واسطے یہ اج دی محفل پاک منعقد کی گئی ہے. اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا وے خدا بندے قدوس دی ذات با برکات انہاں بزرگاں دا سایہ ساڈے سراں دے اوتے تا دیر سلامت رکھے اور تا قیامت رکھے اور انہاں دے فیض دے نال اللہ تعالیٰ سانو مالا مال فرمائے.
جدوں کہ ماشاءاللہ اسی دیوانے مستانے اور شمع ولایت دے پروانے اس آستانہ عالیہ ڈیرا صابری دے اتے حاضری دی سعادت حاصل کر رہے ہیں. اللہ تعالیٰ دی ذات بابرکات ساری حاضری قبول منظور فرمائے. اور اسٹیج دے اتے بھی سارے بزرگ حضرات ماشاءاللہ جلوہ افروز نے. اللہ پاک انہاں دیاں دعاواں دے نال سانوں مالا مال فرمائے. قرآن پاک وچ اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات نے ارشاد فرمایا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول. اے ایمان والیو اللہ تعالیٰ دی اطاعت کرو تے اللہ تعالیٰ دے پیارے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو. وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ اور جڑے تواڈے وچوں صاحب امر نے انہاں دی اطاعت کرو. صاحب امر تو مراد مفسرین کرام نے کئی شخصیات نو مراد لیا وے. جڑا وقت دا بادشاہ قرآن و حدیث دے مطابق چلدا ہے, اللہ رسول دے فرمان دے مطابق چلدا ہے, او دا قول فعل شریعت و سنت دے مطابق ہے. اللہ تعالیٰ نے فرمایا کہ او دی اطاعت کرو. کچھ مفسرین فرماندے نے یہ تو مراد پیر کامل شیخ کامل انہاں دی اطاعت کرو اور استاد محترم انہاں دی اطاعت کرو. اپنے امام صاحب نے اگر انہاں شخصیات دیاں گلاں باتاں یا انہاں دے قول انہاں دے عمل اللہ رسول دے فرمان دے مطابق شریعت و سنت دے مطابق نے, اللہ تعالیٰ فرماندا ہے انہاں دی اطاعت کرو. اے بزرگ ساڈی رہنمائی دے واسطے ساڈی پیشوائی دے واسطے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے دنیا دے اتے بھیجے, جنہاں دے چلن تو پھرن تو کھان تو پین تو لین تو دین تو یعنی دنیا دے اندر ہر کم تو اسی دنیا دا فائدہ بھی حاصل کرنے ہاں تے آخرت دا فائدہ بھی حاصل کرنے ہاں. اور صحابہ کرام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی نو دیکھ کے اپنی زندگی نو حضور دی زندگی دے تابع کر لیندے سن, اور جدی وجہ دے نال اللہ تعالیٰ دی ذات بابرکات نے پوری امت دے وچوں صحابہ کرام دی جماعت نو بہتر تے افضل تے اعلیٰ جماعت قرار فرمایا. اس دنیا دے وچ اس دنیا دے اندر اس وقت نمازی بن سکتے ہیں, غازی بن سکتے ہیں, قاری بن سکتے ہیں, حاجی بن سکتے ہیں, مجاہد بن سکتے ہیں, شہید بن سکتے ہیں, لیکن صحابی نہیں بن سکتے. وجہ یہ کہ صحابی انہوں کہندے نے جن نے ایمان دی نظراں دے نال حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چہرے دا دیدار کیتا. ایمان دی نظراں دے نال جنہ نے حضور علیہ الصلوۃ والسلام دا دیدار کیتا اور ایمان دی اوتے اودی وفات ہوئی, انہوں کہندے نے صحابی. مطلب یہ کہ عبادت کر کے بندہ عابد بن جاندا ہے, رکوع کر کے بندہ راکی بن جاندا ہے, سجدہ کر کے بندہ ساجد بن جاندا ہے, اور شہادت دا مرتبہ پا کے بندہ شہید ہو سکتا ہے, قرآن پاک پڑھ کے بندہ قاری بن جاندا ہے, جہاد کر کے بندہ مجاہد بن جاندا ہے, لیکن صحابی نہیں بنتا. وجہ یہ کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے او مرتبہ او مقام او درجہ او رتبہ اپنی عبادت دے اندر نہیں رکھیا جڑا مصطفیٰ دی زیارت وچ رکھیا ہوا. یعنی زیارت دا اینا مقام ہے, زیارت دا اینا مقام ہے, عبادت نالوں بھی زیارت افضل ہے. مرید صادق اپنے شیخ کامل دی صحبت وچ بیٹھا ہوئے, مرید صادق اپنے شیخ کامل دی صحبت وچ بیٹھا ہوئے اور اپنے شیخ کامل دا دیدار کردا ہوئے, تو اس وقت بزرگ فرماندے نے پیر کامل صورت ذل الہ, یعنی دیدے پیر دیدے کبریا. پیر کامل صورت ذل الہ یعنی دیدے پیر دیدے کبریا. اللہ تبارک و تعالیٰ دے کسے بندے دی زیارت کرنا یہ اللہ تبارک و تعالیٰ دے قدرت دے جلوے ویکھن دے مترادف ہے. اور صحابہ کرام دا اس قدر عمل ہوندا سی کہ صحابہ کرام زیادہ تر اگلی صف وچ کھلوندے ہوندے سن. اگلی صف وچ ہر ایک صحابی دی کوشش ہوندی سی کہ میں اگلی صف وچ کھلواں. کیوں؟ اس واسطے اگلی صف وچ کھلون دے نال ہوندا سی نالے صحابہ کرام نماز پڑھدے سن, نالے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چہرہ ویندے ہوندے سن. اور پھر کئی صحابیاں دا سجے پاسے کھلون دا زیادہ ذوق ہوندا سی, اسی مصلی دے سجے پاسے کھلوئیے. کیوں؟ اس واسطے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام سلام پھیردے نے تو سب تو پہلے سجے پاسے والے صحابی حضور دا دیدار کردے نے, اور ایک نماز دا وقفہ بھی صحابی برداشت نہیں کرتے. صحابہ کرام ایک نماز دا وقفہ جڑا ہے وہ بھی برداشت نہیں کرتے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہر وقت دیدار, ہر وقت آپ دی زیارت, ہر وقت
والضحا دا چہرہ واللیل دیاں زلفاں حامیم دے کنڈل یاسین دے سر دیاں لڑیاں علم نشرہ دا سینہ طٰہٰ دی جبین والفجر دی پیشانی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی تکدے رہندے نے اس واسطے کہ نماز دا وقفہ بھی برداشت نہیں کرتے. اور پھر پچھلے صحابی اگلے صحابیاں نوں پوچھدے نے اگلے صاحب والے صحابیاں نوں دسو نبی پاک علیہ الصلوۃ والسلام ظہر تے عصر دی نماز وچ قرات کردے ہوندے سن سری نمازاں وچ قرات کردے سن. اگلی صاحب وچ کھلون والے صحابی کہندے نے ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام ظہر تے عصر دیاں نمازاں وچ بھی قرات فرماندے ہوندے سن. پچھلی صفحہ والے صحابی کہندے تواڈے کول کی ثبوت ہے تواڈے کول کی اپنے ایدی کی دلیل ہے تواڈے کول. انہاں کہا جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام قرات کردے سن اسی اپنی اکھاں نال ویندے ہوندے ساں حضور علیہ الصلوۃ والسلام دی داڑھی شریف ہلدی ہوندی سی. حضور علیہ الصلوۃ والسلام دی داڑھی شریف ہلدی ہوندی سی. صحابہ کرام نماز پڑھتے نے پے منہ کعبے ول کیتا ہویا وے لیکن ویندے کی نے ویندے نے والضحا دا چہرہ واللیل دیاں زلفاں حامیم دے کنڈل. اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے حاجیوں آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ. میں عرض کرتا صاحب کیا عبادت افضل ہے یا زیارت افضل ہے؟ عبادت بھی افضل ہے. عبادت کا بڑا مقام ہے. رکوع و سجود قوما قیام بڑا مقام ہے لیکن اپنے شیخ کامل دا دیدار کرنا نفلی عبادت نالوں بھی بہتر ہے. ہر کے خواہد ہم نشینی با خدا او نشینت در حضور اولیاء. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار صحابی کرتے رہے صحابی بن گئے اور اللہ والیاں دا دیدار کرنا نفلی عبادت نالوں بھی افضل ہے. خدا تعالیٰ دے بندیاں دا دیدار کرنا خدا دے ولیاں دا غوثاں دا کتباں دا ابدالاں دا اور اپنے شیخ کامل دا دیدار کرنا یہ نفلی عبادت نالوں نفل و نوافل نالوں بھی بہتر ہے. اس واسطے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام اس قدر ذوق رکھتے سن اس قدر طلب سی اس قدر دل دے وچ آرزو ہوندی سی کہ ایک نماز دا وقفہ حدیث پاک وچ آندا وے. ایک صحابی جنہاں دا نام سی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کھیتی باڑی دا کام کرتے سن. اپنے ڈیرے دے اوتے بیٹھ کے کھرپی دے نال کیاریاں درست پہ کردے نے. اچانک مدینے شریف دے وچوں ایک بندہ آیا آ کے کہندا ہے اے عبداللہ تینوں نہیں پتا مدینے شریف وچ کی ہو گیا وے؟ انہیں کہا ہاں دسو کی ہویا وے؟ وہ آن والا بندہ کہندا ہے مدینے شریف وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وصال ہو گیا. ظاہری طور تے حضور علیہ الصلوۃ والسلام ساڈیاں اکھاں تو اوجھل ہو گئے نے. حضور علیہ الصلوۃ والسلام ہن سانو منبر پاک دے اوتے بیٹھے نظر نہیں آؤ گے مصلی اوتے بیٹھے ہوئے نظر نہیں آؤ گے. عبداللہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ہے یہ کی ہویا وے؟ جدوں انہی گل بات کیتی مدینے شریف وچ قیامت صغری آ گئی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام سانو نظر نہیں آؤ گے. او حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ دی بارگاہ چ عرض کردے نے یا پروردگار عالم اے میرے خدا اے میرے پروردگار کیا ہن تیرا محبوب سانو منبر پاک دے بیٹھا نظر نہیں آئے گا؟ کیا مصلی ہوتے بیٹھا جلوہ فروز ہوندا ہے نظر نہیں آئے گا؟ کیا نماز پڑھندا ہویا جدوں حضور علیہ الصلوۃ والسلام نماز پڑھاندے سن واللیل دی زلفاں ویندے سن جدوں منبر پاک تے بیٹھے سن والضحا دا چہرہ ویندے سن یا پروردگار عالم ہن تیرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دا چہرہ آپ دی زلفاں آپ کے کنڈل یا پروردگار عالم تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دا مکھ مبارک نظر نہیں آئے گا؟ اگر تیرے محبوب دا سانو ہن مکھ مبارک نظر نہیں آئے گا تو اسی دنیا دی ہور چیز بھی کوئی ویکھنا پسند نہیں کرتے. فوراً عرض کی یا پروردگار عالم میری آنکھاں دی بنائی سلب کر لے میری آنکھاں دی بنائی واپس لے لے. یا اللہ جے تیرے محبوب دا مکھ نظر نہیں آئے گا اسی دنیا دی ہور بھی کوئی چیز ویکھنا نہیں چاہتے. کیوں؟ اس واسطے رب العالمین دی ذات بابرکات نے سانو اکھاں عطا فرمائیاں نے تے والضحا دا چہرہ ویکھن واسطے عطا فرمائیاں. دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنایا سونے دے دیدار واسطے اکھیاں بنایا سونے دے دیدار واسطے اکھیاں بنایا سونے دے دیدار واسطے
نبی پاک صلی اللہ علیہ وسلم پیر ساری کائنات دے پیر تے صحابہ کرام مرید نے. نبی کریم علیہ السلام دا یہی سلسلہ چلدا ساڈے انہاں بزرگاں جناب محترم صوفی جی فضل کریم صاحب رحمت اللہ تعالی علیہ تے آیا اور انہاں دے طریقے دے اوتے اسی عمل کر رہے ہاں اور نبی کریم علیہ السلام دے صحابہ کرام دے طریقے ہوتے اسی عمل کردیا ہویا اسی بھی اپنے پیراں نال اپنے بزرگاں دے نال محبت کرنے ہاں پیار کرنے ہاں عقیدت رکھنے ہاں. اللہ رب العالمین دی ذات بابرکات نے سانو اے شرف اور سعادت عطا فرمائی ہے کہ اج اسی انہاں بزرگاں دے قدماں وچ حاضر ہو کے اپنی اپنی عقیدت دا نذرانہ پیش کرنا اور بڑی خوش نصیبی ہے انہاں لوکاں دی کہ جڑے قیمتی ٹائم کڈ کے اللہ والیاں دے قدماں وچ آندے نے اور آ کے اپنی عقیدت دا اظہار کردے نے. رب العالمین دی ذات بابرکات دی بارگاہ وچ دعا ہے خداوند قدوس دی ذات بابرکات ساڈی حاضری قبول منظور فرمائے اور انہاں بزرگاں دے فیوز و برکات دے نال سانو مالا مال فرمائے اور انہاں بزرگاں دے نقشے قدم تے چلن دی توفیق عطا فرمائے. نال نقشے قدم تے بھی چلیے تے پھر گل بندی ہے. صرف محبت نہیں, محبت اس وقت کامل ہوندی ہے جدوں اپنے شیخ کامل دے نقشے قدم تے بندہ چلے. تے نقشے قدم تے کدوں بندہ چلدا ہے جدوں کھانا پینا لینا دینا اٹھنا بیٹھنا دنیا دے سارے معاملات جڑے نے او اپنے شیخ کامل دے طریقے دے مطابق جڑے نے بنائے جان تے اپنائے جان. رب العالمین دی ذات بابرکات سانو مرد وقت کلمہ پڑھنا نصیب فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.